هيدروسفلاسس بيشنت. السلام علیکم جی. وعلیکم السلام جی. تہاڈا بچہ سی جی ہائیڈروسفلیسس مریض سی تہاڈا، تے کِنّی بہتری تسی اپنے حساب نال تے محسوس کیتی ہے ساڈا بچہ کِنّا بہتر ہو گیا؟ پہلے نالوں ماشاءاللہ بہت بہتر ہو گیا، بہت بہتر ہو گیا. چلو ٹھیک ہے جی، اسی دی مزید اینو ویکھنے ہیں جی. الحمدللہ جی، اللہ پاک دا کرم ہے جی، سر بہترین اے ون ہو گیا، پانی دی جیڑی زائد مقدار سی الحمدللہ جسم نے ادا خراج شروع کر دیتا جی. اے تہاڈی رہائش کیڑی جگہ جی؟ بہاولپور شہر. تے تہانوں بچے دے بارے کی انہاں نے آکھیا سی بھی اے دا کی علاج ہوئے گا؟ سرجری کرواؤ. ہاں جی، تے اپریٹ ہوئے گا بچہ. صحیح، اس کے اپریٹ نہیں کرایا سی تہاڈے کول آ گیا سی. صحیح. چلو جی، الحمدللہ اللہ پاک نے جی تہاڈے بچے نوں صحت دتی ہے، ساڈے واسطے بہت اللہ پاک دا کرم ہے. تے کِنّی دیر دوائی استعمال کیتی ہے جی تسی؟ تقریباً ڈیڑھ مہینہ ہو گیا. ڈیڑھ مہینے دے وچ الحمدللہ. آ جاؤ.